سنیا حدیث پاک جو نبی پاک نے بیکھیا صحابہ نے آکے دسیا بھی کہ یا رسول اللہ فلاں بندہ جہاد پہ کر دے تے ایسا جہاد کر دے انج پہ لڑ دے کہ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ دے لڑن تے ناز آ رہے میرے نبی فرمایا دوزخی ہے عرض کی تھی یا رسول اللہ تے بڑے اسلام دے واسطے جہاد کر رہے ہیں تے لوگوں نے اس طرح مار رہے ہیں اپنی جان دی پرواہ بھی نہیں کر رہا فرمایا میں کہہ دیتا نا کہ دوزخی ہے ایک صحابی فرما دینے میں ذرا چھپ کے ویکھ دا رہا کہ میں ویکھا کیوں دوزخی ہے آپ فرما دینے کہ میں ویکھیا کہ انہوں اتنے زخم آئے کہ وہ اپنے زخمہ دی شدت برداشت نہ کر سکیا انہیں اپنی تلوار نو زمین تے اسرا کھڑا کیتا اپنا سینہ تلوار دے اوپر رکھیا تے زور لگا کے اپنے دل دے آر پار تلوار گزار دیتی فرما دینے میں نے سمجھ آگئی محمد نے سچ فرمایا سے ایمان آخری ویلے سلامت لے کے جانا اے ضروری ہے آخری ویلے دعا کریا کرو رب کلمہ عطا کر دے بے ساڑھے پنجابی چے بزرگ کہندے نے دعا کریا کرو اخیر چنگی ہو جاوے اخیر چنگی ہو جاوے کسے بھی کم دی ہوئے پر اخیر چنگی ہو جائے ابتدا جیویں دی ہوئے پر اخیر چنگی ہو جائے کولین دے والی دی بارگاہ چکی اونٹ دے سوار آیا آکے نبی کریم دی بارگاہ جرد کردہ کلمہ پڑھو میرے نبی نے کلمہ پڑھایا حدیث باقی تھی آؤں وہ اپنی سواری سے بہ کے ٹریا جا رہے ہو تھوڑی دیر دے بعد میرے نبی دی بارگاہ کسی عرض کی تھی کملی والی وہ جڑا ہون کلمہ پڑھ کے گیا ہے وہ رستے دے اندر اپنی سواری تو ڈگی گیا وہ دی سواری نو ٹھوکر لگی زمین تے ڈگیا وہ دی روح پرواز کر گئی میرے آقا نے فرمایا وہ دے کفن دفن دا انتظام کرو وہ دا جنازہ میں محمد یا پڑھاوا گیا تیرے پہلے وہ دے کفن دفن دا انتظام کیتا گیا جنازہ میرے نبی نے پڑھایا جنازہ پڑھا کے فرمایا کم تھوڑا کر گیا ہے اجر بہتا ہی لے گیا اجے نماز بھی نہیں پڑھی روزہ بھی نہیں رکھیا حج بھی نہیں کیتا زکاة بھی نہیں دیتی صرف کلمہ محمد دا پڑھے تے جنازہ کملی والے آپ پڑھا کے دفن کرن او دے جنتی ہون چے شک تے نہیں نا پتہ چلے دعا کریا کرو آخری ویلے کلمہ نصیب ہو جائے سرور عالم صلی اللہ علیہ وسلم آدیاں آخری ویلے زیارتہ نصیب ہو جان گرامی قدر کلمہ جدو پڑھ لو پھر تو آڑے تے اسلام دے سارے اصول تے ضوابط فرض ہو گئے ہن اینا نو ادا کرنے ورنہ علامہ اقبال دی روح تڑپ کے آکھے گی خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں محمود غزنوی بادشاہ جدو جوان ہویا نا تو شہزادہ بنیا انہیں بھی ایک محل بنوایا اتنا خوبصورت محل کہ پوری دنیا دے اندر انجدہ محل کوئی نہیں جتنی زمین تے جتنی دنیا محمود غزنوی بادشاہ نے فتح کی تھی اس تو پہلے صرف ایک حکمران سی جنہیں کی تھی یعنی دنیا دا دوسرا بڑا فاتح محمود غزنوی ہے ساری دنیا دی دولت قدمہ دے اندر بڑا حسین محل بنایا بڑے نقش و نگار کرائے اپنے والد سبکتگین نے بلایا تے عرض کی تھی ابو جی آؤ درہ بیکھو میں کڈا سونا محل بنوائے محمود غزنوی شہزادہ سی نا اس ویلے تے بادشاہ سبکتگین دا باپ سی سبکتگین جدو آیا نا محل دے اندر تے انہیں سارا بیکھیا تے ایک جملہ بھی تعریف دا نہیں بولیا بس دیکھی جا رہے تے ٹردہ جا رہے دیکھی جا رہے تے ٹردہ جا رہے شہزادے نو خیال آیا محمود نو کہ میں اتنے سال لگا کہ اتنا خوبصورت محل بنائے ساری دنیا دیا بہترین چیزاں کٹھیاں کر کے میں محل چے لگا دیتی ہیں تے ابو جی تعریف ہی نہیں کر رہے جدو واپس ٹورے نا سبکتگین تے محمود نے عرض کی تھی ابو جی محل پسند نہیں آیا سبکتگین پھر بھی کوئی جواب نہیں دیتا اپنا خنجر پکڑ کے زور نہ دیوار تے مارے نا خنجر جدو دیوار نو لگا تو دیتے جتنے نقش و نگار سننا وہ سارے زمین تے ڈگ کے پاش پاش ہو گئے سبکتگین نے اس ویلے مڑ کے اپنے پتر محمود غزنوی والے ویکھیا تے کہنے لگا پترہ جڑا ایک خنجر دی مار برداشت نہ کرے جڑا ایک خنجر دی مار برداشت نہ کر سکے
اس محل دے اتے کادے ناز کرنے کادے غرور تے تکبر کرنے کوٹھی بنا کے کدھر اے ناز نہ کر بیٹھی کہ میں ہر زمین دے اتے ہی بسنا میں نیچے نہیں جانا اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ آنا ویخ کے تو زمین دے اتے کی بنا رہے ہیں آ ویخ تو آخرت واسطے کی بھیج رہے ہیں آخرت واسطے کی بھیج رہے ہیں گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کراں کیڑا رنگ پیش کراں یہ تو یہ بیکھڑا جانا میں قلب واسطے کی بھیج رہے ہیں آؤ میں نوجوانے کا سانجہ طریقہ دس دے ہوں جدو بھی کدی اللہ نہ کرے زندگی چ گناہ ہو جائے اپنے ایک گناہوں دے بدلے اپنے گھر میں ایک پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہوئے گھر چ پتھر رکھ دے جائے آج جدو بھی گناہ ہو جائے کدے جھوٹ بولے آ جاوے کدے کوئی گناہ ہو جائے اپنے گھر دے اندر ایک پتھر رکھ دا جاویں ایک سال دے بعد ویکھی تیرا گھر پتھراں دے نال جمع ہو جائے گا سارا گھر پتھراں دے نال بھر جائے گا اس ویلے تینوں پتہ لگے گا میں کل واسطے کی پیا بھیجنا میں کل واسطے کی پیا جوڑنا اپنے گناہاں دے نال پتھر بھی جمع کری جاؤ تینوں لگ پتہ جاوے گا اللہ کیوں فرما رہے ہیں فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ گرامی قدر حضرات اس دنیا دے پیچھے لگی کے اس دنیا دیاں رگینیاں پیچھے لگی گئیں او جڑا تیرا کل جی دے بعد کل نہیں ہونی اس کل نو کدرے بولنا ہو جائے آج اللہ قرآن چے بار بار یاد کرا رہے ہیں اللہ نے ارشاد فرمایا اقرا کتابک کفا بنفسک علیک حسیبا میری توجہ نہ گل سنیا جے قیامت دا دن آئے گا اللہ فرماندا تیرے عملان دی کتاب نہ تیرے سامنے رکھ دینی ایک بار ذرا تصور کرو تیرے تے میرے عملان دی کتاب قیامت نو سامنے ہوئے گی تے آواز پتہ کی آنی آواز ہونی اقرا کتابک پڑھ اپنی کتاب پڑھ اپنی کتاب مکرن دی جا بھی کوئی نہیں آواز آوے کہ اقرا کتابک جو اگے بھیجے نا کتاب سامنے رکھ کے آکھا جاوے گا پڑھ اپنی کتاب تے نال رب نے پھر فرما دیتا کہ اگے ہونا کی اللہ فرمایا کفا بنفسک علیک حسیبا رب نے ارشاد فرمایا کفا بنفسک اليوم علیک حسیبا اللہ فرماتا پڑھ اپنی کتاب تے کر اپنا حساب آپ ہن دس تیرے نال کی کرنا چاہیے عمل تیرے ہی نے نہ کیتے تو ہی نے اقرا کتابک پڑھ اپنی کتاب جو دوسرا رنگ پیش کراں تے اقرا کتابک پڑھ اپنی کتاب وہ جڑے دو گواہ رب نے تیرے موڑیاں تے بٹھائے نے نا تیرے واسطے مکرن دی جا بھی کوئی نہیں ہوئے گی گرامی قدر درات اللہ بار بار قرآن چے مختلف رنگاں نال سمجھا رہے ہیں کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے اپنے قلباں سے کی پیا بھیجنا ہے جدوں تیرے سامنے تیرے عملان دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا نوجوان اس ویلے کی ویلا ہوے گا کتاب اولا دی سامنے ہوے گی پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نے وہ تو ہٹیا بھی نہیں جانا میرے نبی نے فرمایا جدو قیامت دا دن آوے گا اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا جب تک بندہ نہ 5 سوالوں دے جواب نہ دے گا تے انسان ہٹایا بھی نہیں جاوے گا انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا 10 عمر کیویں گزاری 10 عمر کیویں گزاری 60 70 80 سال گزار کے آئے 10 عمر کی میں گزاری آئی
ایک بار رکھا بند کر کے ادھر صبر تے کرو جدو کتاب ہی عملہ دی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہونگے تے رب سامنے کھلار کے پوچھے گا 10 عمر کی میں گزاری آج 10 عمر کی میں گزاری آج تے کونڈ چک کے سائیاں پوچھ لینا کونڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں پچھلیاں کتھے ہیں گزاریاں نہیں نوجوانوں کونڈ چکیا جانا ہے وہ قبر دی رات انج دی رات ہی ہونی کہ میں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے کہ کونڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں پچھلیاں کتھے ہیں گزاریاں نہیں محمد بوٹیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں پہلا سوال عمر کتھے گزار کے آئے جب تک جواب نہیں دے میں گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا کونڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں ہے کوئی جواب وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ عمر کتھے گزار کے آئے پہلا سوال پوچھا جانا یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا جوانی کے میں گزاری صحیح اور جڑے کہندے نا جوانی مستانی ہوں دی جھلیا اتے ڈھال دا سایہ ہون سورج پہ ڈھال دا نا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا اپنی جوانی انج سمجھیا کر کے جو میں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے تینو قیامت نو پوچھیا جانا دوسرا سوال ہونا جوانی کی میں گزاری سی جو جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال آنا 10 مال کی میں کمایا حلال کے حرام کدھر سود تے نہیں کھا کے آیا کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا پوچھیا جانا 10 مال کی میں کمایا ہی وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ کونڈ چک کے سائیاں پوچھ لینا پوچھیا جانا 10 مال کی میں کمایا جے 10 دیتا نا اگلا سوال پوچھیا جانا 10 مال کتھے لگایا کتھے لگائی کمائی کدھر حلال کمائی نو حرام کما چھتے نہیں لگا کے آگیا چوتھا سوال پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے رب نے سامنے کھلار کے پوچھنا 10 جنہ علم پڑھیا سی ہوتا تے عمل بھی کر کے آیا کہ نہیں یا صرف لوگاں میں سنا کے آگے اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں لما تقولون ما لا تفعلون جو کہندہ ساں کیتا بھی کہ نہیں اپنے علم تے عمل کر کے آیا 5 سوال کیتے جانے نے میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا تے آئے دل لونا اس ووٹی سو خامد کیتے جو کیتا سو کھانا فرما دینے اس ووٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا دانشمندہ دا کم نہ ہی دنیا تے دل لانا
حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے نے، ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے. تو سا سبحان اللہ نہیں فرمائی. سوچ دیتے ہو گیا سی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پا لیا جے، پر یہ ضروری سی. میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا ہوں، میں ایک ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ. عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نے جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا. ایک عورت عاشق ہو گئے، سردیاں دی رات، برف پہ برسے آسمان تو دھوند، یخ بستا رات. اپنی عاشقہ تے محبوبہ ملن واسطے گئے، ساری رات گلی وچ کلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے. نوجوان جڑے ویلے پیر تھک گئے، ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا، ایک پیر تے کھلوتے رہے. سردیاں دی لمبی رات، بارش بھی برس رہی ہے، آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات، نال اولے بھی برس رہے ہیں، بارش دے نال برف بھی پئی برس دی ہے. نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے، کدھرے کوئی جھلک نظری آ جائے، ایک جھلک نظری آ جائے کہ فجر دیاں اذانیں ہو گئیاں تے عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے، کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی. پر جدوں دن چڑھیا پتہ لگیا عشاء دی نہیں ہے تو فجر دی اذان ہو رہی. تے چیخ نکل گئی، اپنے آپ نو گرے باؤں پکڑ لیا تے کہن لگیا او مبارک دیا پترا، ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی، سردیاں دی لمبی رات کھلوتا رہے، عشاء دی اذان بھی ہو گئی، فجر بھی ہو گئی، ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی. کہ نالے گرے باؤں پکڑ دینے، نالے کہندے نے مبارک دیا پترا خون تے باز آ جاؤ، او محبوب تے نہیں ملے آؤ، ساری رات جاگ کے بھی نہیں ملے آؤ، چل او دے کل چلنے آؤ جڑا سوندا ہی نہیں، ایک باری پکاری ہے تین باری جواب مندان دا کم نہ ہی دنیا تے دل لانا. بھئی آخر دا کر خرچ محمد. میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ فرماندہ وَلْ تَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، ویکھ کل لی کی پیا بھیجنا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی جنیا مڑی آنکھیں گا مڑی آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنے مڑی آنکھیں گا. جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آنکھیں گا مڑی آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنے. مڑ آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنیا. تے اس ویلے جو کہنا میں گل سنا دے ماں. مکہ المکرمہ تے بڑی ایک حسین و جمیل عورت کہ پورے علاقے دے اندر اتنی حسین عورت کوئی نہیں. نوجوان لڑکی تے حسن بڑا تے آئینہ پہ ویکھے مکہ المکرمہ دی وادی ہے تے آئینہ ویکھیا تے کول شوہر بیٹھا تے اپنے شوہر رو ویکھے کہنے لگی میرا اتنا غضبناک حسن ہے،
جیڑا بھی ویکھے دیوانہ ہو جائے کوئی ہے زمانے جیڑا میرا حسن ویکھ کے بھی نہ پھسلے شوہر اپنی بیوی نو کہنے لگا ایک ہے کہنے لگی کون کہنے لگا عبید بن عمیر بڑے مشہور تابعی گزرے نے تابعی انہوں کہندے نے جنہیں صحابی دی زیارت کیتی ہوگی عبید بن عمیر رضی اللہ تعالی عنہ بہت بڑے تابعی سن انہاں کول حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما گلاں سنن آندے ہوندے سن یعنی کہ خطاب بڑا حسین کر دے سن شوہر اپنی بیوی نے کہنے لگا کہ ایک انسان ایسا تقوی دے اندر کہ او دے سامنے تیرا حسن چیز ہی کوئی نہیں کہنے لگی لے پھر آج میں چل رہی ہوں تے میں انہوں بہلا کے لے کے آماں گی آئی تے ویکھیا تے بیت اللہ شریف دے اندر حضرت عبید بن عمیر عبادت پہ کر دے جدو فاغرے ہوئے نا تے پردہ کر کے تے سامنے آئی تے کہنے لگی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں تے ذرا پردے چاہیا جے میں علیحدہ کر کے مسئلہ پوچھنا ہے عورت فتنہ بن کے سامنے کھڑی تے عبید بن عمیر نو کہنے لگی میں تیری دیوانی ہاں میں تینوں گناہ دی دعوت دے رہی ہاں عبید بن عمیر نے نگاہاں جو کہا کہ ایک کوئی سوال کیتا فرمان لگے بی بی میں تینوں ایک سوال پوچھن لگا جے قیامت دا ہوئے دن کھلوتے ہوئے تو رب دے سامنے تے تیرے عملان دی کتاب ہوئے تیرے ہاتھ دے وچ تے تینوں آکھیا جاوے پڑھ تے تو پڑھ دی ہوئے تے تیرے سامنے آجے آ گناہ تے میں نے سچی دس اس ویلے تینوں سے گناہ تے شرمیدگی ہوئے گی کہ نہیں بابے نے پتہ نہیں کیویں دا جملہ بولیا بی بی دے دل دی دنیا ہی بدل گئی او دی تے چیخ نکل گئی کہنے لگی کتاب سامنے ہوئی تے میں گناہ کیویں کر سکتی ہوں فرمان لگے کو اور سوال کراں کہنے لگی پوچھ آپ نے فرمایا بی بی جے تیرے گلے دے اندر ایسے اسرائیل دایاں تھے ہوئے تیری روح نکل دی ہوئے تاسے گناہ کریں گی کہ نہیں کہنے لگی کدے بھی نہیں کراں گی کہنے لگے جے تینوں پتہ لگ جائے آج تیری زندگی دا آخری دیاڑائی کہ تاسے گناہ کریں گی کہ نہیں بی بی چیخا مار دی دوڑ گئی گھر آئی شوہر پوچھ دائے دس عبید بن عمیر دے نال کی کر کے آئی ہیں کہنے لگی انہیں تے کچھ نہیں کیتا پر میرے دل دی دنیا بدل گئی ہے کہنے لگا تو تے انہوں خراب کرنے گئی سائیں نوجوانوں بی بی نے وضو کیتا ساری رات کو سجدے چ گزار دیتی ان روزانہ شوہر بے خدائے بی بی دی نے قرآن پڑھ دی رہن دی ہے رات نفل کر دی رہن دی ہے او دا شوہر بے کے ایک دن کہنے لگاؤ اے تے عبید نو بگاڑن گئی سی عبید نے میرے جوگی بھی نہیں چھٹی ہر گناہ تو پہلے آئی سوچیا کر کے میرے ہاتھاں چ میری کتاب عملہ دی تو حکم ہو رہا اقرا پڑھ تے جی آ گناہ آ گیا تے میں اس ویلے کی جواب دیواں گا سائیاں نو بس ہر گناہ ویلے اللہ فرماندا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ دھیان رکھی بندے آگے کی بھی بھیجنا ہے آگے رب نے فرمایا ان اللہ خبیر بما تعملون اللہ فرمادا سی خبر رکھنے جو تو کرنا ہے اللہ فرمادا میں اس ویلے تینوں ویکھدا ہونا جدو تو عمل کرنا ہے حبشی آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردا یا رسول اللہ اے رب گناہ معاف کرے گا حضور نے فرمایا کرے گا ٹر پیا او تھے جا کے مڑ واپس آیا تے عرض کردا جی انجے جدو میں گناہ کردا سا رب ویکھدا سی میرے نبی فرمایا ہاں ویکھدا سی حبشی چیخ ہماری زمین تے ڈگیا تے روح پرواز کر گئی تسی فیکٹریاں کام کرنے والے ساتھی بھی تشریف لے کے آئیو اے فیکٹری دا ملازم کردہ ہوئے کام تسی دکاندار بھی آئے تو اساں دکان تے رکھیا ہوئے ملازم یا آپ کسے دے ملازم ہوئے تے تو انہوں پتا ہوئے میرا مالک پہ ویکھدا ہے مزدور لاندہ ہوئے دیاڑی تے ٹھیکیدار ہوئے سر تے کھلوتا تے مزدور نو پتا ہوئے ٹھیکیدار سر تے کھلو کے پہ ویکھدا ہے ڈنڈی مارے گا نہیں نا تے جے فیکٹری دے مزدور نو پتا ہوئے میرا فیکٹری دا مالک پہ ویکھدا ہے تے انہوں دو وجہ ہوندی ہیں کام چنگا کیوں کرے گا یار کدھر میرا مالک ناراضی نہ ہو جائے تے مینوں کدھر فیکٹری چوں کڈ نہ دے تے دوسری وجہ اے ہوندی ہے میں چنگا کام کراں ہو سکدا میری پروموشن ہو جائے کوئی تنخواہ ہی ودا دے خوشی ہو جائے اللہ فرماتا ہے میں بھی پہ ویکھنا اللہ فرماتا ہے ان اللہ خبیر بما تعملون جدو تو عمل کردہ ہونا ہے نا اللہ فرماتا میں ویکھدا ہونا
تیری جرت کیویں پیندی اس ویلے گناہ کرن دی؟ تیرا رب فرماندا میں تینوں اس ویلے ویکھدا ہونا، میں ویکھدا ہونا۔ نوجوانوں، حضرت عمر فاروق نے رجسٹر رکھیا سی تے سارے عمل روزانہ لکھ دے سن تے رات نو پڑھنا تے اپنے آپ نو کوڑے مارنے۔ جدو آخری ویلا تے غسل دین لگے تے غسل دین والے آکھیا پترو ان نشان کا دینے؟ آکھیا ابا جی روز اپنے عمل پڑھ پڑھ کے کوڑے مار کے کہندے ہوندے سن گناہ نہ کریں، گناہ نہ کریں، جے آ درد نہیں نہ صحیح جانی تے او درد بھی نہیں صحیح جانی۔ ان جو لوگ اپنا محاسبہ نفس روزانہ کر دے سن۔ حضرت یوسف علیہ السلام نو لے کے گئی نا جدو زلیخا او 7ویں کوٹھڑی وچ تے دروازے 7 کوٹھڑیاں دے بند کر لے تے اپنا دوپٹہ اتاریا۔ اس کمرے وچ زلیخا دا بت سی، اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اپنے بت دے اوتے سٹیا تے بت دے چہرے تے جا کے جدو دوپٹہ ڈگیا نا تے حضرت یوسف علیہ السلام بی بی ول ویکھ کے فرمان لگے آپ نے فرمانی زلیخا دوپٹہ کیوں اتاری آئی؟ اپنے بت دے چہرے تے کیوں دتائی؟ زلیخا کہن لگی ہے میرا رب میں دی پوجا کرنیاں نہ گناہ کرن لگیاں، اپنے رب تے پردہ دے دیتا میرا رب میں نے گناہ کر دیاں ویکھے نا۔ حضرت یوسف علیہ السلام رون لگے پہ کہ فرمان لگے بی بی زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا۔ جڑا آج ہے نا آج جڑا دنیا ہے فرماد نے دنیا دا غم کھاوے نا، دنیا دا غم نہ کھا، آج دا غم آج جڑی آج ہے یہ دا غم نہ کرے ڈا، جو آوے سر چاوے جو بھی غم آوے انہوں اٹھا لے۔ پر آپ ارشاد فرماد نے آخر دا کر خرچ محمد، کوئی آخر دے خرچے واسطے سوچ تاکہ راضی ہو گھر جاوے۔ اپنے گھر جانا ہے راضی ہو کے جامی، خوشی خوشی جامی، پر او دے واسطے ایتھے بے کے تیاری کرنی پینی، اس کال واسطے تیاری آج کرنی پینی ہے۔ اللہ نے ارشاد فرمایا بل تنظر نفس ما قدمت لغد، انسان آویخ تو آج دے واسطے کل دے واسطے کی جوڑ رہے ہیں تے اگے کی بھیج رہے ہیں۔ نوجوانوں آسانوں کی کرے آج دی دنیا دی، آج جڑا آج ہے، آج جڑے دنیا دی تھوڑی جی زندگی ہے، آخرت دی سانو فکر نہیں ہو جڑا کل ہے جدے بعد کل نہیں آنی۔ پر آج جڑا آج ہے نا آج نو دنیا کے اندر اے دے بارے میرے تیرے نبی نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر، فرمایا دنیا جڑی ہے آج جڑا آج ہے نا آتے مومن واسطے قید خانہ ہے، جیل ہے، پنجرہ ہے، تے کافر واسطے جنت ہے۔ تے پنجرہ سونے دا بھی ہوئے ہوندہ تے پنجرہ یہ بھائی پنجرہ سونے دا بھی ہوئے، کتنا بھی دنیا خوشنما لگے، کتنی بھی خوبصورت ہوئے، کتنی دولت بھی ہوئے، ہے تے پنجرہ ہی نا۔ جدو میرے نبی دنیا دی حقیقت نے بیان کیتا، سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حب الدنیا رأس کل خطیہ، میرے نبی نے فرمایا دنیا دی محبت ہر خطا تے ہر غلطی دی بنیاد ہے، فرمایا ہر غلطی تے ہر گناہ دی بنیاد دنیا دی محبت ہے۔ حب الدنیا اسی اس دنیا نو سنوارن تے لگے ہاں، سانو اس کل دی فکر نہیں۔ میں اور آسان کر کے عرض کراں، ایک نوجوان چلا جائے امریکہ دا ویزا لگوا کے یا یورپ چلا جاوے، یو اے ای چلا جائے، سعودی عرب چلا جائے تے گھر والے پیسے لگا کے بھیجتے ہیں ویزا لگوا کے، کیوں؟ پردیس چلے آئے کمائی کر کے بھیجے گا تے جے او جا کے تے اتھے سو کے 2 ڈھائی 3 سال آرام کر کے آجے کام نہ کرے تے گھر والے تو انہوں پتہ ہوتے ہیں پھر کیڑا سلوک کر دینے، کہندے نے پیسے ضائع کر کے آ گیا، ویزا ضائع کر کے اتھے سو کے آ گیا، اتھے تے گیا سی کمائی کرن، وہ کوئی دیس تے نہیں سی نا، اتھے پردیس سی نا، دیس تے آ سی جتھو گیا ہے اتھے کمائی کرن گیا سی،
آ جڑا تو تے میں ایتھے آیا نا، یہ ساڈا دیس نہیں، اسی آیا پردیس کمائی کرن۔ میں نے پتہ ہے نا گلہ تے سبحان اللہ ذرا ہاؤلی نکل دی ہے، ویسے بھی روزے رکھ کے تسی ذرا کمزور ہو گئے، کوئی بارش بھی ہو گئی ہے، تے بارش دے موسم چ کچھ چیزاں ویسے بھی سیلیاں ہو جاندیاں نے، صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ہونے میں شعر پڑھیا تو سنبھالو سبحان اللہ کر دینی، پر بندے دے پتراں والی گل بھی سن لو، آپ ہی گل سنو نا، تسی نہ سنو گے تے کون سنے گا؟ میں چاہنا ماں کہ تواڈے سینے دے اندر جدو جمعہ پڑھ کے جاؤ نا تے تواڈے سینے وچوں دنیا دی محبت نکل جائے تے آخرت دی محبت پیدا ہو جائے۔ او جڑا میاں صاحب نے فرمایا نا آخر دا کر خرچ محمد تے راضی ہو کر جاوے، میں او دے تے گفتگو کرنی ہے۔ میرے نبی نے فرمایا کہ دنیا مومن دا قید خانہ ہے، اسی آیا ایتھے کمائی کرن واسطے پردیس وچ۔ عارفان دے سلطان نے مینوں تانوں نا بڑی محبت دے نال بڑے آسان لفظاں چ آئی ترجمہ سمجھا دیتا۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان آپ ہی رجال فرماتے نے بن چلایا ایک طرف زمین دے عرصوں فرش ٹکایا، وہ گر بھی ملیا دیس نکالا، اساں لکھے آئی جھولی پایا، وہ چھڑنی دنیا نینا کر جیڑا، ساڈا اگئی دل گھبرایا، وہ اسی پردیسی ساڈا وطن دراڈا، اے باہو دم دم غم سوایا۔ ہن میں آسان کر کے دسا میں پڑھیا سی، فرماندے نے بن چلایا طرف زمین دے، فرماندے نے ساڈا کدو زمین تے اونوں دل کردا سی، سانو تے بن کے لے آندا نے، سانو تے زبردستی بھیجیا گیا نا، اسی کدو جنت چھڑ کے دے زمین تے آنا چاندے سان۔ فرماندے نے بن چلایا طرف زمین دے تے عرشوں فرش ٹکایا، عرشاں تو فرشاں تے سٹ دیتا سانو۔ فرماندے نے گھر تھی ملیا دیس نکالا، گھر تے ہوئی سی ساڈا، تے گھر تھی ملیا دیس نکالا، اساں لکھے آئی جھولی پایا ہو، تے فرماندے نے چھڑنی دنیا نہ کر جھیڑا، جانی دنیا آپ فرماتے نے نہ کر جھگڑا، میرے نہ جھیڑا نہ کر، جھگڑا نہ کر، ساڈا اگے ہی دل گھبرایا ہو، تے فرماتے نے اسی پردیسی ساڈا وطن دراڈا، اتھے پردیسے چاہیں نا، اسی پردیسی ساڈا وطن دراڈا، تے باہو دم دم غم سوایا ہو۔ فرماتے نے ہر ساہ دے نال میرا غم دگنا ہو رہا ہے۔ آپ فرماتے نے میں تے اگے پردیس وچ دل نہیں لگ رہا، میرا تے دیس ہو رہے نا، ایتھے تے آیا کمائی کرن واسطے، ایتھے آیا کمائی کرن واسطے، میں تے اپنے دیس وچ کوئی کمائی کر کے بھیجنی ہے، کیونکہ میں واپس جانا ہے نا، میں واپس جانا ہے۔ ایتھے تے سانو کدے خیال آیا ہی نہیں نا، اسی سمجھیاں کہ ہو رہے ایتھے ہی پکا رہنا ہے، آئی میرا دیس ہے، آئی میرا وطن ہے، میں واپس تے جانا ہی نہیں۔ اسی لکھاں جنازے زندگی چ پڑھ لئیے، پھر بھی کدے یقین نہیں آیا کہ میں جانا ہے، میں بھی جانا ہے، کدے یقین نہیں آیا۔ پر نوجوان دنیا آخرت دی کھیتی ہے، میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دنیا کھیتی، جڑے پیلیاں باندے نے، جڑے کھیتیاں کردے، جڑے زمیندار، انہاں نوں میری گل سوکھی سمجھ آ جانی۔ میاں صاحب فرماندے نے دنیا کھیتی، دنیا مزرعۃ الآخرہ، میرے نبی فرمایا دنیا آخرت دی کھیتی ہے، دنیا آخرت دی۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دنیا کھیتی، آخر سیتی، خود حضرت
حضرت فرماوے جیسا اس وچ بیجے کوئی تے ویسا ہی پھل کھاوے اے جیسا اس وچ بیجے کوئی تے ویسا ہی پھل پاوے نوجوانوں واپس جانا ہی جانا ہے بادشاہ مہدی بہت بڑا عباسی خاندان تا خلیفہ گزرے آؤ انہیں ایک بڑا سونا جا محل بنایا محل بنا کے انہیں سارے ملک دے اندر اعلان کرایا غریب بھی آن امیر بھی آن اپنے بھی آن بیگانے بھی آن یار بھی آن تے دشمن بھی آن سارے آ کے میرا محل ویکھو او دے وزیرہ نے پوچھے آؤ اپنے انو تے بلا رہے آئے تے دشمنانو کیوں بلا رہے آئے کہنے لگا اپنے بیکھن گے خوشی ہون گے یار خوشی ہون گے میں بھی خوشی ہوں گا تے جے دشمن بیکھن گے او سڑن گے اونا دا حسد وے کے پھر بھی میں خوشی ہوں گا نوجوانو امیر بھی محل بیکھنے آئے غریب بھی محل بیکھن واسطے آئے بڑے بڑے عمرہ بھی آئے اپنے بھی آئے بیگانے بھی آئے سجن بھی آئے تے دشمن بھی آئے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا درویش اس محل دے اندر آیا تے آکے کہنے لگا بادشاہ محل تے سونا بنایا ہی ندی کہنے لگا میرے محل دے اندر کوئی عیب تے دس میں انہوں ٹھیک کرا دے وہاں پاپا کہنے لگا دو عیب نے پوچھیا کیڑے عیب نے کہنے لگا پہلا عیب ہے محل تے سونا ہے پر انہیں ہمیشہ نہیں رہنا کہ ادا عیب نے ہمیشہ نہیں رہنا ندی کہنے لگا دوسرا عیب کی ہے پاپا کہنے لگا پہلا عیب ہے محل نے ہمیشہ نہیں رہنا کہ دوجا عیب ہے ادے بچ تو ہمیشہ نہیں رہنا دل ایک کمرہ ہے نا ایک گھر ہے اتھے اسی جدو کلمہ پڑھ لینے ہو دے باوجود بھی اسی قدر مال دی محبت قدر اولاد دی محبت بیوی دی محبت ماں باپ دی محبت کاروبار دی محبت کوٹھی ٹکار دی شہرت دی حسن دی محبت اسی یہ ساریاں گندگیاں اپنے دل وچ بٹھا کے رکھی ہیں تے اسی چاہنے کہ رب بھی ساڑے دل چ بسیرا کرے پر او بڑا غیرت مند رب ہے او بڑا ہی پاک رب ہے او پاک جگہ تے رہن دے اللہ فرماتا جب میں دل چ وسانا ہی نا تے کلمہ طیبہ پڑھ کے تے کہہ دے لا الہ کوئی معبود کوئی عبادت دے لائق نہیں اپنے دل وچوں گندگیاں آ کفر تے بت آ جڑے ہرس دے بت آ جڑے لالچ دے بت آ جڑے اپنے اندر معبود بنا کے رکھے نا ہن انہاں نوں باہر نکال جدو تیرے دل دا ویڑا پاک ہو جائے گا نا پھر رب بسیرا کرے گا ایک غیر دیاں محبتاں اپنے سینے چوں نکال ایک اللہ دی محبت اپنے سینے چ رکھ پھر رب تیرے دل چ بسیرا کرے گا نوجوانوں گرامی قدر حضرات کیونکہ رب شرک جلی بھی برداشت نہیں کردا اور شرک خفی بھی برداشت انسان اپنے آپ تے غرور تے تکبر کرے اے شرک خفی ہے اے بھی شرک ہے کہ انسان اپنی ذات تے غرور تے تکبر کرے اللہ فرماندہ پہلے اپنی میں نو مار اور بابے فرید نے فرمایا سی نا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لوٹ پر پہلے میں اپنی نو مار اس شرک خفی نو ختم کر گرامی قدر اللہ رب العزت نے ارشاد فرمایا اور اے بھی یاد رکھی گا اللہ نو اپنی عقل دے نال مننا اے توحید مثال دے کے عرض کرنا انسان نو پہاڑ بے کے تے رب یاد آ جاوے آسمان دی بلندی تے زمین دی پستی بے کے رب یاد آ جائے انسان آکھے کہ ہے کوئی رب جنہیں زمین تے آسمان بنائے نے حضرت امام ابو حنیفہ دی بارگاہ چ دہریے آئے جڑے اللہ نو مندے ہی نہیں کہنے لگے جی اللہ دی ذات نو اگر تسی ثابت کرنا چاہو تے کیویں کرو گے آپ نے فرمایا چائے پیو گلاں کرنے ہاں بعد وچ پھر علمی بحث کران گے آپ نے فرمایا میں کل دریا تے گیا تے میں ویکھیا اوتھے ایک درخت او درخت آپ ہی کٹ گیا
میں ویکھیا کہ آرے دے بغیر ہی دے پھٹے بھی بن گئے فرماتے نے پھر میں ویکھیا وہ پھٹے آپس سے جڑ بھی گئے کیل بھی لگ گئے کشتی بھی بن گئی پانی تے ٹر بھی پئی لوگاں نو بھی بٹھایا سواریاں ادھر ادھر بھی آپ چھڑیاں کرایہ بھی آپ ہی لیا دہریے ہس کے کہنے لگے انج تے نہیں نہ ہوندا آپ نے فرمایا جی انج نہیں نہ ہوندا تے سورج بھی آپ تے نہیں نہ چڑھ دا کوئی چند آپ تے نہیں نہ چڑھ دا زمین آپ ہی تے نہیں چل رہی اے لیل و نہار تے گل و گلزار تے اے جڑا باغ و بہار دا نظام ہے اے بھی آپ نہیں چل دا پھر انج بھی تے نہیں نہ ہوندا کوئی رب ہے نا جڑا نظام چلا رہے کوئی ہے نا رب جڑا نظام چلا رہے اس اللہ نو منو تے پھر لا الہ الا اللہ ہوندا ہے اللہ فرماتا او جڑے فرشتے نے نا او جڑے اللہ دیاں تسبیحاں پڑھ دے نے او مومنہ واسطے مغفرت بھی مانگ دے نے ہر ویلے رب کولو تے کلیجے ٹھنڈ پہ جے کہ جڑی میں حدیث پاک دا مفہوم عرض کرن لگا میرے نبی نے فرمایا عالم واسطے تے طالب علم دے واسطے حضور نے فرمایا چیونٹیاں کیڑیاں اپنیاں بلاں دے اندر یعنی اپنے سوراخاں تے اپنے گھراں دے وچ تے حضور نے فرمایا مچھلیاں پانی وچ دعا کر دیاں مچھلیاں پانی چ دعا کر دیاں نے چیونٹیاں اپنیاں بلاں دے اندر ایمان والے واسطے مغفرت طلب کر دیاں تے دعا کر دیاں تے فرشتے بھیج دے درود او دے تے جڑا نبی تے درود بھیجے رب دسنا چاہندہ ہے تو ایک وار ہو جا سونے دا ساری خدائی تیری ہے اللہ بھی درود بھیجے گا فرشتے بھی تے نکے نکے کیڑے بھی تیرے واسطے دعا کرنگے پر شرط پہلی ہے میں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی کیا بولے آجے ہاتھ ٹکے بولو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری یہ نہیں یقین ہوتا میں قرآن دیئے سے آیت اگلا حصہ پڑھ دینا اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اچھا اللہ تے دے فرشتے نبی تے درود بھیج دینے اگے فرمایا یا ایھا الذین بولو پھر بولو یا ایھا الذین میرے نبی نے فرمایا اللہ نے اپنے دو نام میری امت نو دیتے کنے فرمایا او دا نام ہے السلام تے ساڈا نام انہیں رکھا ہے مسلمان بولو هو سماکم المسلمین ساڈا نام رکھا مسلمین مسلمان اللہ دا نام ہے السلام حضور نے فرمایا دا نام ہے المؤمن تے ایسے نام وچ ساڈا نام انہیں رکھا المؤمن یا ایھا الذین اوہ مومنو اوہ ایمان والے اب دو نام میرے نبی نے فرمایا اللہ نے میری امت نو عطا فرما دیتے نے آ جڑا یا ایھا الذین آمنو ہے بڑے لطف والا یا ایھا الذین آمنو کہہ کے رب نے دس چڑھا درود پڑھنا بھی اون نہیں ہے جڑا ہے ایمان والا درود دا منکر ہو یہ جڑا بے ایمان ہے جڑا درود والا وہ مومن ہے کیونکہ وہ بھی مومن تھے اسی بھی مومن وہ بھی درود بھیجدا اسی بھی درود بھیجنا پتہ لگ گیا مومن ہوندا ہی ہوے جڑا محمد درود بھیجدا ہے 88 مرتبہ اللہ نے قرآن کی یا ایھا الذین آمنو فرمایا کتنی بار اللطف لیا جے گل دا حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے جدو اللہ پچھلیاں متن پکاردا سی نا انہوں نے پتہ کہ ہے وہ بھی مومن سی پر اللہ نے انہوں نے ایک بار بھی یا ایھا الذین آمنو نہیں آکھیا انہوں نے اللہ فرماتا سی یا ایھا المساکین او مسکینو تے ساڑی واری آئی تے فرماندہ او ایمان والے ہو انتا بولو سبحان اللہ ہیں نو بھی ایمان والے ہیں پچھلی آمدہ بھی مومن پر اللہ نے انہوں یا ایھا المساکین فرمایا تے تینوں میں یا ایھا الذین آمنو کیا کہ دسنا چاہتا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری
قرآن چ فرمایا یا ایھا الذین آمنو کہ جدوں انہاں نے قیامت دا دیہاڑا آدم علیہ السلام دی امت آوے گی تے آواز آوے گی اے امت آدم آؤ حساب دیو اے امت ابراہیم آؤ حساب دیو اے امت موسیٰ آؤ حساب دیو اے امت داؤد آؤ حساب دیو اے امت عیسیٰ آؤ حساب دیو ساری امتاں نے اپنے نبیوں دے ناماں نال پکاریا جاوے گا جدوں میری تہاڈی واری آنی ہے قیامت دے میدان چ آواز آنی ہے یا اولیائی او میرے یارو آؤ حساب دیو سیال کوٹاؤن والے او جیڑا ہووے یارو دے نال حساب کرنا جیڑا ہووے یار سنی ماں دا پتر بولے سبحان اللہ اچھا اونا دی واری آئی نا پچھلیاں قومہ دیتے اللہ پتہ کی فرمائے یا بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے اللہ فرماتا یا بنی اسرائیل او یعقوب دیو پترو جدو آئی نا ساڑھی باری فرمایا یا ایھا الذین آمنو او ایمان والے کڈا مٹھا لقب انج او کڈا مومن خوش بخت ہو جدے ایمان دے اتے مور رب آپ لا دے اللہ آکھے او ایمان والے ہو اے ایمان والے ہو یا ایھا الذین آمنو اے ایمان والو اللہ نے رضا فرما صلو علیہ وسلموا تسلیما صرف یار تے درود بھیجنے جدو آئی نا ساڑھی واری تے درود نہیں فرمایا صلو علیہ وسلمو درود بھی بھیجو تے سلام بھی بھیجو اچھا آپ تے صرف درود بھیج دیو تے سانو کہندے ہو درود بھی بھیجو تے نال سلام بھی بھیجو وجہ کی ہے اللہ فرمایا درود تے سارے پڑھ لینا تے سلام تے پتہ لگنا سننی کیڑا ہے جن نے کہنا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ انہیں کہنا صلاۃ مطلب درود بھی ہوئے تے سلام بھی ہوئے اللہ نے ونڈ کر کے فرمایا یا ایھا الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما درود بھی بھیجنا ہے نال میرے یار تے سلام بھی بھیجنا ہے سلام بھی بھیجنا ہے اسی نماز پڑھنا یا کہلے آیا جمعہ پڑھن چلے دو رکعت نماز جمعہ بندگی پھر بولو بندگی اللہ تعالیٰ دی عرض کی دی اللہ تیری بندگی کرنا آیا ہن جمعہ دی نماز پڑھنی ہے بندگی اللہ تعالیٰ دی کرنا آیا او دے جو ثنا بھی پڑھنی ہے او دے جیسا الحمد بھی پڑھنی ہے او دے جو قرآن بھی پڑھنا ہے پر جدو ایسا رکوع کر کے سجدے جو جانا ہے تے سجدے جو بعد قادے جو بیٹھ کے التحیات پڑھنی ہے تے اگے آ جانا ہے السلام علیکہ ایوہ النبی علیہ اللہم صلی اللہ محمد وعلا آل محمد درود بھی آ جانا ہے سلام بھی آ جانا ہے عرض کی تھی یا اللہ میں دیا کہ اسی بندگی اللہ تعالیٰ دی اے نبی تے درود تے سلام نماز دے بیچ کتھوں آ گیا میں تے تیری بندگی کرنا آیا سان اللہ فرمایا پڑھے ہونے نے جنہ میریاں بندگیاں تے کرنیاں نے پر یار دے درود نہیں پڑھنا وہ بھی جدوں میرے گھرے آنے گے نیت ساڑھی کرنگے درود یار تے پڑھا لوں